صحابہ رضی اللہ تعالیٰ علیہ مجمعین دی شان دے اندر حضرت مولانا حق نواز گھمی شہید رحمت اللہ علیہ ہتھاں دے اندر ہتھکڑیاں، پیراں دے اندر بیڑیاں پا کے، مارا کھا کے، چوکاں دے اندر، چراہاں دے اندر کریہ کریہ بستی بستی ایو پیغام دیندے رہنے، ہر جگہ تے ایو پیغام دیندے رہنے کہ میں شان صحابہ کیوں نہ پڑھاں، میں شان صحابہ کیوں نہ دساں، میں شان صحابہ کیوں نہ دساں، جیڑے مدنی تو تن منوار گئے، کیڑے بخت بلند صحابہ دے، کیڑے بخت بلند صحابہ دے، جو کرے مدنی دا دیدار گئے، میں شان صحابہ کیوں نہ دساں، میں شان صحابہ کیوں نہ دساں، ہتھاں دے اندر ہتھکڑیاں، پیراں دے اندر بیڑیاں پا کے کہنے لگے نے کہ اصحاب نبی دے شان والے بہو پختہ ہن ایمان والے، اصحاب نبی دے شان والے بہو پختہ ہن ایمان والے، او دین اسلام قرآن والے، او دین اسلام قرآن والے، کر دین نبی دا پرچا گئے، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، کئی سولیوں تے چڑھ گئے نے، کئی اگ دے انگار تے جل گئے نے، کئی سولیوں تے چڑھ گئے نے، کئی اگ دے انگار تے جل گئے نے، نہ اف کیتی نہ سی کیتی، نہ اف کیتی نہ سی کیتی، ہر حکم نبی تے جی کیتی، ہر حکم نبی تے جی کیتی، کر مدنی دے نال انج پیار گئے، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، جو مدنی دا کرے دیدار گئے، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، ساڈے تائیں قرآن پہنچا گئے نے، ہر حکم نبی دا سنا گئے نے، ساڈے تائیں قرآن پہنچا گئے نے، ہر حکم نبی دا سنا گئے نے، ہر حکم نبی دا سنا گئے نے، ساڈے رہبر پاک صحابہ نے، ساڈے رہبر پاک صحابہ نے، بن امت دے غم خار گئے، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، اس کلام دا بڑا پیارا شعر کہو ذرا سبحان اللہ، انی ذرا نبی دے دیوانے و صحابہ والے بیت دے پروانے و بلند آواز نال کہو ذرا سبحان اللہ، بڑا پیارا شعر شاعر لکھ دیں، ابو بکر عمر دی شان عجب، مکین عجب و مکان عجب، ابو بکر عمر دی شان عجب، مکین عجب و مکان عجب، مہمان عجب میزبان عجب، مہمان عجب میزبان عجب، بن مدنی دے نال مزار گئے، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، میں شان صحابہ کیوں نہ پڑھاں، عثمان غنی میرا پیر علی، اصحاب نبی سب حق دے بلی، جنہ دا عقیدہ ایمان کہو ذرا سبحان اللہ، اپنے عقیدے دی گل کرن لگا عثمان غنی میرا پیر علی،
असहाब नबी सब हक दे बली असी नौकर आल असहाब दे हां असी नौकर आल असहाब दे हां साडे सारे ओ बण सरदार गए मैं शान सहाबा क्यों न पढ़ा मैं शान सहाबा क्यों न दसा जंगवी नाम सहाबा दे जान किती फिर जिंदड़ी उन्हां तो कुर्बान किती जंगवी नाम सहाबा दे जान किती फिर जिंदड़ी सहाबा ते कुर्बान किती ओ सच्चा सहाबा दा दीवाना सी ओ सच्चा सहाबा दा दीवाना सी ताइयों जिंदड़ी उन्ना ओ तू वार गया मैं शान सहाबा क्यों न पढ़ा मैं शान सहाबा क्यों न पढ़ा असी आशिक रिसालत माब दे हां असी नौकर आल असहाब दे हां असी आशिक रिसालत माब दे हां असी नौकर आल असहाब दे हां साडा राणा जी इहो अकीदा है साडा राणा जी इहो अकीदा है साडे सारे ओ बण सरदार गए मैं शान सहाबा क्यों न पढ़ा जेड़े मदनी तू तने मनवार गए कहते बख्त बुलंद सहाबा दे जो कर मदनी दा दीदार गए मैं शान सहाबा क्यों ना पढ़ा।